کما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ اس کا ترجمہ بھی جیڑا ہے سماعت فرماؤ۔ میں جو کہ وقت بڑا تھوڑا گیا ہے، اس کے اندر صرف جڑیاں ضروری چیزاں نے انہوں نے پڑھنا ہے۔ انشاءاللہ جی زندگی رہی تو بعد پھر برکت لواں گے اس کی فضیلت پڑھن دی، کیونکہ لائٹ کا بھی ذرا سلسلہ اسی طرح ہے۔ اللہ فرما رہے ہیں انا انزلناہ فی لیلۃ القدر، بے شک اساں اس قرآن اتاریا ہے شب قدر کے اندر۔ قرآن کدو نازل فرمایا ہے؟ شب قدر کے اندر۔ تھوڑی جی وضاحت جڑا ہے سماعت فرماؤ۔ شب قدر نو مخصوص نہیں کیتا گیا، مختلف روایات ملدیاں نے، اور ماہ رمضان کا جڑا آخری اشرا ہے نا، 20 روزے تو لے کے 30 روزے تک، 21 دی رات بھی تاک رات ہے، 23 دی رات بھی تاک رات ہے، 25 دی رات بھی تاک رات ہے، 27 دی رات بھی تاک رات ہے، اور 29 دی رات بھی۔ یہ جڑیاں تاک راتاں نے، انہاں تاک راتاں دے وچوں ایک رات ہے جڑی لیلۃ القدر دی رات ہے۔ ایک رات ہے جڑی لیلۃ القدر دی رات ہے، وہ ایک رات ہے۔ وہ کیڑی رات ہے یہ کسی بھی مخصوص کیتا، حتیٰ کہ پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی اس کو مخصوص کیتا۔ وہ دیاں ہن وجوہات بھی سنو۔ پھر کرم شاہ صاحب رحمۃ اللہ علیہ نے ضیاء القرآن شریف کے اندر سورہ قدر دی تفسیر کے اندر اس چیز کو بیان فرمایا ہے کہ لیلۃ القدر دی رات جڑی سانو ملی ہے نا، یہ ملی کس وجہ تو سی کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما نے اس طرح جلوہ فروز نے دل کے اندر خیال آیا سرکار کے پہلیاں امتاں جڑیاں نے انہاں دی عمراں 1000 سال نے، کئیاں دی عمراں 1500 سال نے، 15,000 سال عمر، پھر کئیاں دیاں سواں دے حساب نال نے، وہ ہزاراں والے بھی لنگے، 100 والے بھی لنگے، تے میری عمر تے ہوے کہ جی 100 پوری بھی نہیں ہونی، انشاءاللہ ناظرین کو 100 گاں ٹپدا ہے، نہیں تے 100 تو پیچھے پیچھے پھڑ دیندا ہے، پہلے ہی اپنی منزل وال۔ ظاہر ہے جیڑا بندے دی عمر ایک 500 سال ہے جی، 500 سال جس بندے دی عمر ہے انہیں پھر عمل بھی تے 500 سال جنہیں کرنے نے نا، انہی گل ہے نا، اے بس تھوڑی جی وضاحت ہے نا، تے یہ سمجھن والی ہے۔ ہن ایک بندہ 500 سال عبادت کرتا پیا ہے، ایک بندے دی عمر ہی 500 سال نہیں ہو رہی، تو 500 سال والے دا کیویں رل سکدا ہے؟ ایک بندہ 1000 سال عبادت پیا کردا ہے، ایک بندے دی عمر ہی ساری 100 سال ہو رہی ہے، وہ 1000 سال والے دا کیویں رل سکدا ہے؟ اسی طرح ایک بندے دی عمر ہی جناب 50 سال ہو رہی ہے، وہ 200 سال والے دا کیویں رل سکدا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم
ہونی ہے پھر انہاں دے عمل کیویں بدل گئے اللہ تعالیٰ دی ذات نے فرمایا محبوب اسی ایک رات ایویں دی عطا کرانگے جڑی 1000 مہینیاں نالوں زیادہ فضیلت والی ہوے ایک رات دی فضیلت ہی ہوے گی جڑی 1000 مہینیاں نالوں زیادہ ہوے گی فرمایا تسی اس ایک رات دا عمل کرو گے 1000 مہینیاں نالوں زیادہ ثواب پاؤ گے جڑے گھراں وچ سو رہے نے انہاں نوں کتوں ثواب لبنا ہے ہاں جی اللہ اکبر مخصوص کیوں نہیں کیتی گئی اے سنو بزرگاں نے اس گل نوں بڑا پیارا نقش فرمایا آپ فرماتے ہیں کہ جدوں اللہ تعالیٰ دی ذات پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مخصوص فرما دیندے نا کہ اے رات لیلۃ القدر دی رات ہے کچھ لوگ ایسے ہونے سن کہ جنہاں نے اس رات دی قدر کر لینی سی الحمدللہ اللہ نے ساڈے تے کرم فرمایا ہے اسی خوش نصیب نہیں وہ گھر وچ بیٹھے ہیں وہ ذکر واسطے وہ چاہ دے نال وہ کرم دے نال وہ فضل دے نال اسی آئے بیٹھے ہیں ساڈے تے کمال ہی کوئی نہیں جی سانو تے وہ بلاوے یا نہ بلاوے وہ مرضی دی گل ہے لیکن وہ کرم ہو گیا تے اسی وہ بارگاہ وچ آن کے رہ گئے بزرگ فرماتے نے اس نو دسیا اس وجہ تو نہیں کہ فلاں جڑی ہے یہ لیلۃ القدر ہے تاکہ ہو سکتا ہے کوئی بندہ عبادت کرے کوئی ایسے بھی ہون گے جڑے نہیں عبادت کرن گے جویں ایدا ایک عمل جڑا کر لئیے ایک عمل کر لئیے ویسے ماہ رمضان وچ نیکیاں دا ریٹ ڈبل ہے یہ بونس پہ ملتا ہے لیکن لیلۃ القدر دی رات ایک ایسی رات ہے کہ جس دے اندر ایک عمل کر لئیے ایک عمل کریے 84,000 سال دی عبادت دا ثواب ملتا ہے حدیث پاک ہے 1 روپیہ جڑا خرچ کرے کنے 1 روپیہ خرچ کرے 84,000 جناب روپیہ خرچ کرن دا ثواب ایک تے جڑا 100 کرے اونوں کنا ہوے گا ایک نفل پڑھے 84,000 نفل پڑھن دا ثواب اس بندے نوں ملدا ہے یہ شراب دی فضیلت ہے ہن تسی حساب لاؤ جڑے بندے نہ پڑھن پھر گناہگار ہون گے کہ نہیں اسا صبح دسیا نا ہون گے جے ہون نہیں کیوں نہیں ہون گے میں صبح اعلان کیتا نا لیلۃ القدر ہے جناب 27ویں دی رات ہے عزت والی رات ہے قدر والی رات ہے تے اے دی قدر کریے ہن اللہ تعالیٰ نے پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم نے کیوں نہیں اس کو مخصوص فرمایا کہ بھی سنو جویں ایک نیکی کریے تے اودہ ثواب بہت زیادہ ہوتا ہے جے ایک گناہ کریے تے اونا ہی اودہ گناہ بھی زیادہ ہوتا ہے اللہ بڑے لوگ ایسے ہونے سن جنہاں نوں پتہ لگ جانا سی اج لیلۃ القدر ہے انہاں جان بوجھ کے گناہ کرنے سن پھر جناب کئیاں نے جانے چ بھی گناہ کر لینا سی کئیاں جان بوجھ کے کرنے سن لیکن جویں نیکیاں والیاں نوں نیکیاں ملیاں سن ایویں گناہاں والیاں نوں گناہگار بھی ہونا سی اللہ تعالیٰ نے پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم نے پھر بھی ویکھو ساڈے نال محبت کرتے مخصوص ہی نہیں کیتا کیوں کہ جیڑا بندہ عبادت کرنا چاہے گا جنیاں راتاں زیادہ جاگے گا اُنّا زیادہ ثواب ہوگا تسی تے ساؤنڈ ہے والے ہونے دے نال ہی میں حدیث پاک سناواں پھر خالق کائنات دی ذات نے ارشاد فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی دسیا نے کس مقصد واسطے دنیا تے آئی ہے جناب انجیل نازل کیتا
تے قدر والے امت تے نازل کیتا ہویا ہے اے حضرت موسیٰ علیہ السلام جناب اگے بھی سنیا تے پھر کرے سنو موقع بن گیا اللہ دے پاک پیغمبر موسیٰ کلیم اللہ علیہ السلام کتاب پہ پڑھ دے اللہ تعالیٰ دی رات نے جڑی عطا فرما دیتی ہے اس کتاب دی تلاوت کر دیا اینا پڑھیا ہے ایک رات ایسی رات آوے گی لیلۃ القدر خیر من الف شہر جس رات دی عبادت ہزار مہینیاں دے نالوں زیادہ قدر تے عظمت والی ہوئے گی اللہ تعالیٰ دی ذات نے فرمایا لوگوں سنو جیڑا بندہ اس رات نو آن کے میری بارگاہ دے اندر گڑ گڑا کے توبہ کردا ہے میری بارگاہ دے اندر آن کے اپنے گناہاں دی معافی منگدا ہے میں عرش والا کریم رب اس بندے دے گناہاں نو معاف فرما چھڑنا اے معافی کیویں منگنی آ مسلمان ذرا قرآن پڑھیے خالق کائنات دی ذات نے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا سبحان اللہ تے بول دے رہو پیار نال آپ مسلمان ذرا ویکھنا آئے آئے اے میں ذرا محبت دے جملے دے لگا دے کیویں ہویا جناب توبہ کیویں کرنی ہے اللہ دا بہت بڑا ولی بندہ ہے گزریا تے اینے بڑے گناہ کیتے اینے 99 بندے قتل کر دیتے موقع بن گیا حدیث پھر آ سنو اے موقع بن گیا جناب اینے بندے نے 99 قتل کر دیتے ایک راہب دے کول گیا تے راہب نو جا کے آندا میں بندے قتل کیتے نے ایک گھٹ 100 دس میری بھی توبہ قبول ہوے گی کہ نہیں ہوے گی اے راہب بول کے آندا ہے اوئے 1 2 4 5 نہیں سوارا ایک گھٹ 100 99 قتل کر دیتے جا تیری کوئی توبہ قبول نہیں ہوے گی اللہ اکبر کبیرہ جی جملے بولے اینے کیا چل میری تے کوئی نہیں ہونی پھر تو کی جی کے کر اینے بھی مار چھڑیا اینے کیا چل 100 دے پورا ہو گیا جو میری نہیں بخشش ہونی تے تو ہے اللہ اکبر کبیرہ اینے 100 پورا کیتا سینچری مار دیتی جناب 100 پورا کر کے اللہ دے ولی دی بارگاہ دے اندر چلا گیا ہے جا کے رکھتا ہے اللہ دے پاک نبی دی بارگاہ اللہ دے ولی دی بارگاہ دے اندر کے جناب میں رب دی بارگاہ دے اندر توبہ کرنا چاہتا ہوں توبہ کرنا چاہتا ہوں توبہ کرنا چاہتا ہوں میرا اللہ فرماتا ہے بندیا جے تو بڑھاپے دے اندر ہے کہ پھر بھی میری بارگاہ چوان کے توبہ کر میں تیری توبہ قبول کراں گا بلکہ اسی طرح میں جناب دے سامنے حدیث رکھا حضرت جناب جبریل علیہ السلام حاضر ہوتے نے عرض کرتے نے کملی والیا اے سونیا محبوبہ شادیا لاڑیا مادا اپنے رہنا والیا اللہ تعالیٰ کی ذات فرما رہے ہیں جڑا بندہ تواڈی امت دا مرن کو 1 سال پہلا توبہ کرے گا میں عرش والا پروردگار دی توبہ نو قبول فرما لواں گا کتنی دیر پہلا بولے بولے کتنی دیر پہلا بڑی محبت دے نال 1 سال پہلا جڑا توبہ کرے تے قبول اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور دس ہوتے سے جبریل 1 سال پہلا کیوں پتہ لگنا ہے موت کیوں آ جانی ہے موت دا تے پتہ ہی کوئی نہیں اللہ تعالیٰ فرمایا بابو پھر بھی کوئی گل نہیں ہے جڑا 3 دن پہلا توبہ کر لے گا اودی توبہ ہٹا کے لو تھلے آ جاؤ آکھیا سونیا جی رات نو مرنا ہے صبح توبہ کر لے گا اللہ اودی بھی توبہ قبول فرما لے گا جن دن مرنا ہے رات نو توبہ کرے اودی بھی میرا پار ہو جائے گا اللہ نے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سونیا مالکا پتہ تے کسی نو کوئی نہیں کدوں مرنا ہے اے ویلا بھی بہت یاد آئے اللہ تعالیٰ دی ذات نے فرمایا میرے سونیا محبوبہ جڑا بندہ توبہ اودوں کر لوے جدوں آخری ساں آن گیاں میں اودوں بھی توبہ قبول کر لواں گا کدوں توبہ کر لوے جدوں آخری ساں آن گیاں جڑا اودوں بھی توبہ کرے میں قبول کر لواں گا لیکن توبہ قبول کدے وسیلے دے نال ہو رہی ہے اے جملہ سمجھو جڑا سمجھنا ہے توبہ کدے وسیلے دے نال قبول ہو رہی ہے اللہ تعالیٰ دی ذات نے اپنے یار دے وسیلے دے نال توبہ دا دروازہ قیامت دیاں کنڈاں تک کھول چھڑیا ہے قیامت دیاں اے حدیث دے اندر لفظ آندے نے قیامت دیاں دیواراں بھی آندیاں نے تے قیامت دے سورج چڑھن تک بھی ہوندا ہے یعنی کہ جنی دیر قیامت نہیں آنی
امام اعظم ابو حنیفہ ہے قربان جاواں جنہاں نوں امام باقر نے امام اعظم دا لقب دیتا ہویا ہے شوق ہوے جناب دا تھوڑا جہا پھر میں دساں کہ امام تو امام اعظم کہندے بنے اسی جنہاں دے مقلد جنہاں دی اسی پیروی کرنے ہاں اس امام دی گل سنو ذرا حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اللہ دے بہت بڑے ولی گزرے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے سرکار فرمایا کرتے سن میری امت کے اندر ایک بندہ ایسا آوے گا ایک نوجوان ایسا آوے گا جس سوریا ستارے تے علم حاصل کرنے واسطے اس بندے نو جانا پوے تے چلا جائے گا محققین نے علماء کرام نے صوفیاء کرام نے بزرگان نے دین نے جناب اس بندے دا نام نعمان بن ثابت حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ لکھیا ہوا ہے جڑا سریا ستارے تو جا کے علم لے کے آوے گا انہوں امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آندے نے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آیا ہے یہ جڑا مکے پاک دی سرزمین تے مکے پاک دی سرزمین تے گئے نے جا کے جناب مکے پاک دی سرزمین تے ملاقات کی نال ہوئی ہے حضرت امام باقر دے نال ملاقات ہوئی ہے امام باقر کون کو جو امام باقر کون نے حضرت امام زین العابدین دے پتر امام زین العابدین حضرت امام علی مقام امام حسین دے پتر نے حضرت امام علی مقام امام حسین حضرت علی کرم اللہ وجہ الکریم دے صاحبزادے نے حضرت علی کرم اللہ وجہ الکریم کون نے جنہ کے متعلق میرے بیٹے نے لجپال نبی نے فرمایا ہے فرمایا جدا میں بولائے ودائے علی بولائے علی علی کون تیرے دکھ مکھ جان گے علی سستی دور کر کے علی علی کون تیرے جان گے علی علی کون تیرے دکھ مکھ علی علی کون تیرے دکھ مکھ غم دے پہاڑ ویکھی میرے ویوان گے علی علی کون دم دم علی علی کون تیرے دکھ مکھ جان گے علی علی کون تیرے دکھ مکھ غم دے پہاڑ ویکھی میرے ویوان گے علی علی کون تیرے اج تے نکلے سارے علی علی کہن گے علی علی کون تیرے رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمائے میں جناب جا کے ملاقات کی تھی سلام عرض کیتا ہے امام باقر فرماتے نے تو اوئی تیرا نام کی ہے آجا جی نعمان بن ثابت میرا نام آئے او نعمان بن ثابت جڑا اپنی رائے دے نال مسئلے دس رہا ہے کی کرتا ہے اپنی رائے نال مسئلے دس رہا ہے تے حضرت امام اعظم ابو حنیفہ نے قتل کرتے نے حضور میں دو کو سوال جناب دے سامنے رکھنا وا تے پھر تسی فیصلہ فرما دیو کہ میں قرآن حدیث دے مطابق کرنا وا یا اپنی رائے نال کرنا وا تے کیڑے مسئلے رکھے سنیا جی حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ عرض کرتے نے امام باقر دی بارگاہ دے اندر جناب پہلا مسئلہ تے پہلی گل سنیا نے توجہ دے نال عورت دا مقام عورت طاقتور ہے کہ مرد طاقتور ہے مرد طاقت والا ہے کہ عورت ضعیف کون ہے مرد ہے کہ عورت ہے ماں باقر نے کہ بھئی ضعیف جیڑا ہے نا وہ تے عورت ہے یعنی کہ عورت کمزور ہے عورت کی ہے عورت کمزور ہے تے مرد جیڑا مضبوط ہے آپ نے فرمایا جی بالکل ٹھیک ہے اگلا مسئلہ اچھا حضور اگلی عرض پہ امام صاحب دی بارگاہ اے حضور اے عورت کمزور ہے تے وراثت وچ جدوں وراثت وچ بہتا حصہ کدا ہے عورت دا پہلا ہے کہ یا مرد دا پہلا ہے اے جی وراثت وچ پہلا حصہ جڑا ہے نا رب نے قرآن وچ دسیا ہویا ہے کہ اے مرد دا ہے سبحان اللہ اے کدا ہے مرد دا ہے
तुसी हुण ये हुक्म इरशाद फरमाओ। मसला तो ये है कि जिहड़ा कमज़ोर होवे मदद ओहदी कीती जावे, जिहड़ा कमज़ोर होवे मदद ओहदी कीती जावे है। कुरान दा फैसला है ना, माड़ियां दी मदद करो ते फिर कमज़ोर ते औरत है ते लिहाजा मदद ते इहदी चाहिदी सी, लेकिन असां ते मर्द दा हक पहला रखिया है। आया दूसरा मसला सुनो, ये एक मसला कामयाबी तक पहुंचा कि कुरान हदीस के मुताबिक किया कि पहला हक किदा होगा, मर्द दा। किदा होगा? मर्द दा। अगला मसला जिहड़ा जनाब नमाज अफजल है कि रोजा अफजल है तो दोवें अफजल ने, लेकिन बहुती फजीलत किदी है? अरे जी बहुती फजीलत नमाज दी है। बहुती फजीलत किदी है? नमाज दी। ये नहीं रोजे दी फजीलत नहीं, रोजे दी की बड़ी फजीलत है, लेकिन मसले की वंड जिहड़ी लगा दसन ये हज़रत इमाम बाकर नूं फैसला वेखो कितना सोहना लगे दसन। ते जिहड़ी जनाब ने लकब दिता पहला सिर्फ इमाम अबू हनीफा सन, हनीफा आख्या जाता सी, आप दा लकब सी, असल नाम नुमान बिन साबत सी। हाँ जी, फिर इमाम आजम दा लकब किवें मिलिया? हुण मसला रखा गया, इमाम बाकर रज़ी अल्लाह तआला ने फरमाउंदे ने कि गल इवे नमाज की फजीलत ज्यादा है ते रोजे दी अच्छा जी नमाज की फजीलत ज्यादा है ते रोजे दी ते अल्लाह फरमा रहे हैं कि और तुसी समझदार बंदे इशारा दे लगे हैं जो औरतों को मामला बन जाए छुट्टी के दिन आ जान ते नमाज की माफ़ी ते रोजे कदा हो जान ते फिर उन्होंने दोबारा बोला तो उन्होंने दोबारा रखना पेगा। अच्छा जनाब ये तो फिर एदा मतलब है ये जेडे रोजे सन ये थोड़े थले थे नमाज उत्ते ते नमाज दे कज़ा वालों क्या ही नहीं, नमाज दी कज़ा वालों क्या ही नहीं, उधरों माफ़ी दे दी है ते रोज़ियां दी कज़ा दे दी है। ते हुजूर तुसीं दसो किहड़ा मसला इहदे विच गलत कीता है? अल्लाह अकबर कबीरा। इमाम पाक ने जो सुनिया ना ते उठ के सीने नाल लाया, मत्था चुमिया, आख्या वाह तुसी इमाम नहीं बल्कि इमाम आजम हो। हजरत इमाम आजम अबू हनीफा रहमतुल्लाह अलैह दी शान नाल सीधे 20 तरावियां पढ़ दिया थक जाने। हजरत इमाम आजम अबू हनीफा रहमतुल्लाह अलैह 60 कुरान पाक दी तिलावत माह रमजान च करदे हुंदे सन। कितने कुरान पाक? 60 कुरान पाक। आ साडी ते कोई तकरीर सुनने वास्ते घरां विच नहीं आंदे, आ थोड़े जे आए बैठे हो और जिन्ना दा कुरान सुनने वास्ते इन्ने 60 वारी कुरान पाक पढ़िया जावे जनाब छोटी गल है। सुभान अल्लाह 8-10 बंदे तरावियां पढ़ रहे हैं छोटे देखो ना तुसी सलाह की जरूरत है ना, सानू अमल की जरूरत है। अल्लाह अकबर। ते हजरत इमाम शाफी रहमतुल्लाह अलैह 60 दफा कुरान पाक माह रमजान च खत्म करदे हुंदे सन। यानी कि एडे एडे बुजुर्ग लोग साडे गुजरे। अज 27वीं दी रात है शबे कदर दी, बड़ियां मसाजिद ऐसियां ने जिथे जनाब बड़ियां रूहानियत वालियां महफिलां जिंज असी सजाई बैठियां इंज सजियां होईयां ने, लेकिन सजियां काहदे वास्ते ने? वो जेड़े दरवेश आए हुए सन तरावियां पढ़ाउण उन्होंने अज अपने घरां नूं वापस तुर जाने। असीं तुहाडे कोल ही तुसीं बोलो प्यार। अच्छा मैं जेड़ी गल किते छड्डी सी जनाब बंदा जेड़ा कत्ल करके आया सी उस बंदे दी गल सी, इंदी गल है उथे ही सी, प्यार ना बोलिया ते सुभान अल्लाह। क्योंकि लाइट भी जाने वाली है तो मैं थोड़ियां जिहियां गल्लां छेती छेती सुना लवां ते काम इधरों ही हो ही जाना, फिर बाद में फिर इंशाल्लाह सलात तस्बीह पढ़ी जाएगी ते अल्लाह के फजल नाल खालिक कायनात दी रात ने फरमाया ए रात कदर वाली रात है ते इस रात नूं की होता है ਜਦੋਂ मगरिब दी अज़ान हो जाती है तनज़्ज़लुल मलाइकतु वरूह फीहा। फरमाया आसमान तो फरिश्ते जमीन ते आ जांदे ने ते कोई 2 4 5 10 फरिश्ते नहीं आंदे, हज़ारां दी तादाद दे नाल जमीन ते फरिश्ते आ जांदे ने। आन के लोकां नूं जनाब आवाज़ां मारदे ने, आंदे ने लोगो आ जाओ अपने रब दे घर दे अंदर अल्लाह दी रहमतां पईयां बसदियां जे।
शैतान साडे पीछे लग जाता है, साडे अमलां नूं ज़ाया कर देना है। असीं नमाज पढ़ के मस्जिद विचों बाहर निकलांगे, साडी ज़बान विचों झूठ निकलेगा, साडा अमल ज़ाया हो गया। असीं हज करके आवांगे, आण के दगाबाजियां करांगे, फराडियां करांगे, साडा हज ज़ाया हो गया। जनाब असीं उमरा करके आवांगे, सरकार दे रोज़ा अक़दस तो हो के आवांगे, दुरूद व सलाम दे गजरे पेश करके आवांगे, लेकिन साडे सारे अमल ज़ाया शैतान ने 1 मिनट विच कर दित्ते ने, क्योंकि मुश्किल वक्त साडे ते सब तो ज़्यादा ए वे जदों असीं नेक अमल करिए ते साडे कोलों अमल साडिया ना जावे, फिर सानूं चाहीदा है असीं किसी वली दी बारगाह दे अंदर चले जाइए। जदों असीं किसी बुजुर्ग दी बारगाह दे अंदर जावांगे, फिर बुजुर्ग सानूं मुस्तफा दे कदमां विच पहुंचा देंगे। बड़ी मुश्किल में है तुमको पुकारा यार, और मेरे दुख बांटने वाला नहीं कोई ज़माने में, मेरे दुख बांटने वाला नहीं कोई ज़माने में, तुम ही हो आखिरी मेरा सहारा यार। अवसर दी ज़ात दी इज़्ज़त दी कसम है, कलियां बैठ के सोच के वेख्या जे अज साडे ते ओदा करम है देसी बचे होए आ। पहलियां उम्मतां जदों गुनाह करदियां होंदियां सन, उन्हां दे जनाब मत्थियां ते लिख दित्ता जांदा सी, उन्हां दे पुड़ियां ते लिख दित्ता जांदा सी। जदों जनाब उन्हां दियां कमियां वध जांदियां सन, उन्हां दियां गलतियां हद तो ज़्यादा तजावुज़ कर जांदियां सन, अल्लाह तआला दी ज़ात उन्हां ते अज़ाब नाज़िल करदे हुंदे सन। मुहद्दिस आज़म ने अपनी किताब के अंदर अज भी लिखा होया है, फरमाया है आसमान तो लोकां दे पाप वेख के, लोकां दियां ज़्यादतियां वेख के, लोकां दे गुनाह वेख के आसमान तो अज भी अज़ाब आंदा है, लेकिन उस रब्बे ज़ात दी इज़्ज़त दी कसम है, जदों अज़ाब दुनिया ते आन लगदा है, जदों अज़ाब ज़मीन ते नाज़िल होण लगदा है, और जदों उम्मते खज़रा दे हरे मुस्तफा दे रोज़े वल अज़ाब दी नज़र जांदी है, फिर अल्लाह करीम उस अज़ाब नूं टाल देंदे ने। मुहद्दिस आज़म अपने तहरीर के अंदर इस गल नूं नक्श फरमाउंदे ने, अज़ाब आसमान तो अज भी नाज़िल हुंदा है, लेकिन जदों मुस्तफा दा उम्मत हरा नज़र हुंदा है, ये अज़ाब वापस चला जांदा है। ये बंदे ने 100 कत्ल कर लिया, उन्हें तो अल्लाह दे वली दी बारगाह दे अंदर पहुंच गया, आख्या हज़रत जी मैं तौबा करनी है, आख्या तेरी तौबा कबूल हो जाएगी, और फलां बस्ती वल चला जा, उत्थे अल्लाह दे कुछ वली बंदे रहंदे ने, अल्लाह दे वली बंदे रहंदे ने, अल्लाह वाले रहंदे ने, जेड़े हर टाइम अल्लाह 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 करदे रहंदे ने। हर टाइम की करदे ने जी? अल्लाह अल्लाह करदे ने। आ जेड़े बाहर जाके लम्मा पै गए हो, तुसीं थक गए हो, अंदर आ जाओ अंदर, शाबाश उठ के। अब माहौल खराब ना करो यार, मैं देख के परेशान हो जाएगा, लेकिन प्यार ना करो। अल्लाह दे वलियां दी बारगाह दे अंदर इस बंदे ने सफर शुरू कीता है, आख्या जा उस बस्ती दे अंदर चला जा। आज भी फरिश्ते आए ने, लेकिन सानू नजर पे नहीं आ रहे। रब दा कुरान पे दसदा है 1 2 4 5 10 100 नहीं, हज़ारां दी तादाद नाल आए हुए ने। ए जिथे रब दे ओदे रसूल दा जिक्र हो रहा, उस जगह ते बैठे होए ने, अल्लाह दे फरिश्ते आए ने, आण के वेंदे पए ने केड़ा केड़ा जनाब अज जामिया मस्जिद गुलज़ारे मदीना तकीपुर दे अंदर जिक्र पाक दी महफिल विच आण के बैठा होया है। और रब दी ज़ात दी इज़्ज़त दी कसम है, साडे पल्ले अमल कोई नहीं है, असां नमाज़ां ते पढ़ियां लेकिन मान को नहीं, क्यों अकीदा कित्थों अकीदा दिता है। हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु ने मोहब्बत
ते मुस्तफा दा सबक हजरत जनाब अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु दी बारगाह दे अंदर मिले आए। अबू हुरैरा सरकार दी बारगाह दे अंदर हाजिर होए। हाजिर होके कहते ने सोहणिया मदीने वालिया ईमान आमदे नैना वालिया ए तुसी दस्या जे निशान फरमाया जे क़यामत कदों आनी है। सरकार फरमाया क़यामत वास्ते तैयारी की कीती हो। अर्ज़ कीती सोहणिया दा नमाज़ां पढ़ियां लेकिन मान को नहीं, रोजे रखे ने लेकिन मान को नहीं, उमरा कीता है मान को नहीं, हज कीते ने मान को नहीं। सोहणिया करीम मुस्तफा दी बारगाह दे अंदर अर्ज़ कीती सोहणिया अमल बड़े कीते मान कोई नहीं, ज़कातां दित्तियां ने मान को नहीं, सदके खैरात कीते ने मान को नहीं। सरकार फरमाया फिर मान कादा है। अर्ज़ कीती सोहणिया मान सिर्फ तेरी ते सोहणे खुदा दी मोहब्बत ते रहमत ते ईमान सरकार दी मोहब्बत ते ईमान इस बंदे ने सफर शुरू कीता। अल्लाह वालियां दी बस्ती वाल निकले आए। जनाब थोड़े जे कदम चलिया ते बाहर निकलिया ते मलकुल मौत आ गया है। मलकुल मौत आ गया है। आन के रूह कब्ज़ कर लगा है। ए लगा जान कटण अगे दा सफर पौधा ते पिछे दा थोड़ा है। हले ते बस बाहर बस्ती विचों निकले आए। जनाब जी को रूह कब्ज़ हो गई है। इधरों जन्नत वाले फरिश्ते भी आ गए, जहन्नम वाले फरिश्ते भी आ गए। आन के आपस दे विच गल्लां करन लग पे ने। एक दूजे नूं आंदे पे ने जनाब ये जहन्नम वाले आंदे ने असां लेके जाना है 100 कत्ल कीता है। जन्नत वाले आंदे ने ए बंदा तौबा करन दे इरादे दे नाल निकले आए, असीं इहनूं लेके जाना है। जनाब आपस दे अंदर फरिश्तियां दा मुकालमा शुरू हो गया है। जन्नत वाले आंदे ने असां लेके जाना है, जहन्नम वाले आंदे ने असां लेके जाना है। हुण फैसला उस दी बारगाह दे अंदर परवरदिगार दी बारगाह दे अंदर पहुंचिया। अल्लाह करीम ने एक फरिश्ते दी ड्यूटी लगा दी। फरमाया इन्हां दे अंदर जाके फैसला फरमा दे। हुण फैसला किंज करना है अल्लाह ने हुक्म कीता जिधर जमीन ज्यादा होवे, जिधर जमीन ज्यादा होवे ओ छड्ड दे, जिधर जमीन थोड़ी होवे ओ ले जान। लेकिन जमीन जनाब अगलियां वल ज्यादा सी, पिछलियां वल थोड़ी सी। अल्लाह अकबर कबीरा। अल्लाह ताला दी जात ने हुक्म इरशाद फरमाया ऐ जमीन तो शुगर जा करीब हो जा ताकि मैं लोकां नूं दसना चाहना वा। और लोगों जिदों भी कोई मेरी बारगाह दे अंदर आ जावे आन के मेरी बारगाह दे अंदर सच्ची तौबा करदा है, मैं अर्शा वाला परवरदिगार उस बंदे दी तौबा नूं कबूल फरमा लेना। मेरा रब किन्ना मेहरबान हुंदा है ते किन्ना राजी हुंदा है तौबा वाले ते। सरकार फरमाया जदों जवानी विच तौबा करे तुसी भी सारे कर लवो टाइम है जी। सरकार फरमाया जदों जवानी विच तौबा होवे फिर की हुंदा है। आए अल्लाह अकबर कबीरा। सरकार फरमाउंदे ने जदों बंदा जवानी विच तौबा करे गलतियां हो जांदियां ने इंसान ने सारे कामिल इंसान कायनात विच कोई नहीं नबियां तो हट। अंबिया इकराम दे रुतबे बराबर आने होते मासूम ने ना जी वो हर चीज गुनाह तो पाक। अंबिया तो हट के कोई इंसान कामिल नहीं है, मुकम्मल नहीं हो सकिया कायनात में, कोई ना कोई कमजोरी रह गई। लेकिन अल्लाह फरमाता कोई गल नहीं तेरी कमजोरी नहीं मैं बख्श दियागा। हाय सुभान अल्लाह। एक बार प्यार नाल बोलिया नहीं। सरकार फरमाया तौबा दा मुकाम की है जिदों जवान बंदा तौबा करता है। फरमाया जिदों जवानी के अंदर तौबा करता है अल्लाह के नाम अता फरमाते ने। फरमाया जिदों जवान रब दी बारगाह दे अंदर आन के खड़ा होता है ते करदा अल्लाहू अकबर, अपने रब दी बारगाह च नमाज पढ़दा है, जनाब सजदे दे अंदर सिर रखदा है। मेरा रब फरमाते ने फरिश्ते कोई बंदा है जिदे मतलब तुसी आखदे होंदे सो जनाब खून रेज़ियां करेगा, जमीन दे अंदर फसाद बर्पा करेगा। देखो अज जवानी विच मेरा बंदा आन के मेरी बारगाह विच तौबा पिया करदा है ते फरिश्ते दी तौबा दा बदला की है। जिन्ने भी जनाब मशरक वाल कब्रिस्तान, जिन्ने भी मगरब वाल कब्रिस्तान ने फरमाया 40-40 मील दूर तक
اللہ نے فضل فرمایا تو تسی ہون تک بیٹھے ہو تسی کی جا کے سمجھا تے میں کی کر لینا سی میں کہنا جا کے کنڈے کھڑکا کے کٹ کے لیا ہاں جی لیکن رب دا کرم ہے نا جی حضور میاں صاحب فرماتے ہیں کر کر بدیاں اے بڈھا ہویا اے اڑ گیا اے لگ تیرا ہلے بھی بدیاں او باز نہیں ہوتا وائل مرد دلیرا ہڈیاں کم بنے اے گوڈے کھڑے کرے اے اڑ گیا اے لگ تیرا ہلے بھی بدیاں باز نہیں ہوتا وائل مرد دلیرا پچھلی رات رحمت رب دی رولا پاوے نا موتی نہیں رے خالق کائنات کی ذات نے ارشاد فرمایا ہے لوگوں سبحان اللہ دعا کر رہے ہیں ہاں دائی میں کری ایسا میں کار لیا اچھا کو دا راج کو ہے ایسے بابو ایسے میرے کول ایسے آؤ ماشاءاللہ ایسے بولو پیار نہ سبحان اللہ آدم سے آ جاوے ماشاءاللہ جی آج ہو جائے ایک پیار نہ بولو سبحان اللہ اے جناب جدو بندے نے 100 قتل کر لیا اللہ تعالیٰ دی بارگاہ دی اندر جڑا توبہ کرنے واسطے نکلیا ہے خالق کے کائنات پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار فرماتے نے جناب ادھروں فرشتے آ گئے نے جنت والے فرشتے بھی آ گئے نے جنت والے فرشتے بھی آ گئے نے کئیاں نوں نیندر آ گئی نے تے کئی جناب جانا چاہ رہے نے کوئی گلا نہیں کوئی شکوا نہیں ہے لیکن قبولیت دیاں کڑیاں تے قبولیت دا ویلا ہے بلکہ میں تے میاں صاحب دی زبان وچ پڑھاں گا حضور میاں صاحب
ਜ਼ਮੀਨ ਥੋੜੀ ਹੋਵੇਗੀ, ਜਿੱਧਰੋਂ ਜ਼ਮੀਨ ਥੋੜੀ ਹੋਵੇਗੀ ਬੰਦਾ ਉਧਰ ਜਾਵੇਗਾ, ਇਧਰੋਂ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਹੁਕਮ ਦੇ ਦਿੱਤਾ ਜਿਹੜੀ ਨੇਕਾਂ ਦੀ ਬਸਤੀ ਵੱਲੇ ਆਖਿਆ ਤੂੰ ਕੱਢ ਜਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਬਸਤੀ ਵਾਲੀਏ ਤੂੰ ਵੱਧ ਜਾ, ਤਾਂ ਕਿ ਮੈਂ ਦੱਸਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਲੋਕੋ ਜਿਹੜਾ ਦੀ ਰਾਤ ਨੂੰ ਆਣ ਕੇ ਮੇਰੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਬਹਿ ਜਾਂਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਮਾਫੀ ਮੰਗਦਾ ਹੈ, ਮੈਂ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਪਰਵਰਦੀਗਾਰ ਬੜਾ ਮਿਹਰਬਾਨ ਹਾਂ, ਮੈਂ ਉਹਦੇ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਵੀ ਕਰਨਾ ਵਾ, ਉਹਦੇ ਤੇ ਆਸਾਨੀਆਂ ਵੀ ਕਰਨਾ ਵਾ, ਉਹਦੇ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਵੀ ਨਾਜ਼ਿਲ ਕਰਨਾ ਵਾ, ਮੈਂ ਸੋਹਣਾ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਪਰਵਰਦੀਗਾਰ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਫਰਮਾ ਦੇਣਾ। ਬਖਸ਼ਿਸ਼ ਕਿਹਦੀ ਹੁੰਦੀ ਹੈ? ਜਿਹੜਾ ਬਖਸ਼ਿਸ਼ ਮੰਗਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਬਖਸ਼ਿਸ਼ ਮੰਗਦਾ ਹੈ। ਬਖਸ਼ਿਸ਼ ਕਿਹਦੀ ਹੁੰਦੀ ਹੈ? ਜਿਹੜਾ ਬਖਸ਼ਿਸ਼ ਮੰਗਦਾ ਹੈ। ਇਹ ਜਿਹੜੇ ਸੁਣ ਰਹੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਾ ਹੋਵੇ, ਅਗਰ ਮੇਰਾ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ, ਛੱਡੋ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਤਵੱਜੋ ਕਰੋ। ਮੈਂ ਬੜੇ ਸਵਾਦ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਯਾਦ ਮੈਂ ਤਿਆਰੀ ਕੀਤੀ ਸੀ, ਆ ਵੇਖੋ ਹੁਣ ਤੁਸੀਂ ਜ਼ਰਾ ਜ਼ੋਕ ਬਣਾਓ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਫਿਰ ਜਵਾਬ ਮੰਗਾ। ਹਾਏ ਹਾਏ ਹਲੇ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਮਸਲਾ ਵੀ ਹੱਲ ਕਰਨਾ ਹੈ ਜ਼ਰਾ ਨਿਕਾ ਜਾ। ਆ ਮੁਸਲਮਾਨ ਜ਼ਰਾ ਵੇਖ ਲੈ ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਕਿਨੂੰ ਆਂਦੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਦੀ ਰਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੰਨਾ ਅੰਜ਼ਲਨਾਹੂ ਫੀ ਲੈਲਤਿਲ ਕਦਰ ਵਮਾ ਅਦਰਾਕ ਮਾ ਲੈਲਤੁਲ ਕਦਰ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਦੀ ਰਾਤ ਕਿਹੜੀ ਰਾਤ ਹੈ? ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਦੀ ਰਾਤ ਅਜ਼ਮਤ ਵਾਲੀ ਰਾਤ, ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਦੀ ਰਾਤ ਸ਼ਾਨ ਵਾਲੀ ਰਾਤ, ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਦੀ ਰਾਤ ਰੱਬ ਦੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੀ ਰਾਤ, लैलतुल कदर दी रात जनाब मंज़िला वाली रात, लैलतुल कदर दी रात कबूलियत दी रात, लैलतुल कदर दी रात तौबा वाली रात, लैलतुल कदर दी रात मंगल वाली रात। इस रात को अल्लाह फरमाया बंदिया मेरी बारगाह दे अंदर जो भी मंगेगा मैं अर्श वाला रब तेनू अता फरमा देवांगा। अज मंग की मांगना औलाद मंग तेनू मिलेगी। अच्छा ਵੇਖੋ ਕਿੰਨੀ ਸਵਾਦ ਵਾਲੀ ਗੱਲ ਪਿਛਲੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਜਦੋਂ ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਦੀ ਰਾਤ ਨੂੰ ਬਾਅਦ ਫਰਮਾਇਆ ਨਾ ਤੇ ਜਨਾਬ ਮੇਰੇ ਕੋਲ 5-7 ਬੰਦੇ ਬੈਠੇ ਸਨ ਤੇ ਅੱਜ ਕੀ ਤੇ ਰੱਬ ਨੇ ਰੌਣਕ ਲਾਈ ਹੋਈ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਮੈਂ ਫਿਰ ਵੀ 2 ਘੰਟੇ ਤਕਰੀਰ ਕੀਤੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਦੋਂ 5 ਸਾਲ ਦੇ ਹੋਣ ਚਾਹੀਏ ਬਹੁਤ ਨੇ ਹੋਣ ਪਰ ਸੱਗੀ ਟਾਈਮ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੈਂ ਨਹੀਂ ਥੱਕਦਾ, ਤੁਸੀਂ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਲੈਣੀ ਬਸ। अल्लाह अकबर कबीरा जनाब के जो है जरा मामला सुनिया जी। ए रात को शान क्यों बख्शी गई है? मैं कुरान पाक दे दो जनाब को दसना चाह रहे हैं। अल्लाह ताला की रात ने इरशाद फरमाया है माह रमजान बरकतां वाला महीना है, बरकतां वाली किताब है कि नाज़िल की थी मुस्तफा दे सीने अक़दस ने। जब अल्लाह ताला की रात दे महबूब की शान थोड़ी जी पढ़ा मैं कि इस सीने ते नाज़िल फरमाई है ते किस महबूब को अता फरमाई है। अल्लाह ने अपने उस यार को अता फरमाई है जेड़ा यार बोलदा है अल्लाह कुरान
کے اللہ نے سونیا اے جڑی کاک کافراں ول سٹی اے تساں نہیں سٹی اے تے بلکہ ید اللہ فوق ایدیہم سونیا اے رب دے ہتھاں نال گئی ہے تے جے یار کلام کر لگے اللہ فرماندے نے وما یتبون الہوا سونیا تیری زبان نہیں اے مصطفیٰ دی زبان ہے پتہ چلیا مصطفیٰ دی زبان خدا دی زبان ہے خدا دا بولنا مصطفیٰ دا بولنا ہے رب جدوں بھی بولدا ہے یار دی زبان وچ بولدا ہے اے قول نبی ہے قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر کوئی یار نہ بدلا رہت آئیے ترے نہیں دسیا میں کس مقصد واسطے آئیاں زبور آئی تیری اللہ نے فرمایا زبور کو کس واسطے نازل کیتا ہے انجیل کو کس واسطے نازل کیتا ہے اے جدو قرآن آیا میں قرآن میں پوچھا قرآن تیرے آن کا مقصد کی ہے ذرا سنیا دے سن کے ذرا ایمان تازہ کریا دے جناب کسی کتاب کے اندر نہیں آیا کہ یہ مقصد کی ہے اے دنیا کے آن کا مقصد کی بنیا ہے لیکن قرآن ایک واحد ایسی کتاب ہے جدے آن کا مقصد بھی اللہ نے بیان فرمایا ہے جس نے آن کا وقت بھی اللہ نے بیان فرمایا ہے جس واسطے نازل کی تھی وہ واسطے بھی بیان فرمایا ہے اور اس کے سیاہ کے سینے سے نازل فرمائی اللہ نے وہ بھی بیان فرمایا ہے اللہ کریم نے فرمایا ہے وہ قرآن ہے جڑا جناب بڑی طاقت تے پاور رکھن والا ہے فرمایا قرآن
امام راوی نے کمال کر چھڑا ہے جناب نے لکھا ہے پھر کتنے موضوع بڑھ جاتے کیونکہ یہ موضوع اس ٹائم یہ پاسے تو لینا ہے گل لا جاوا اللہ فرمایا جنت والے لے جاؤ میں اللہ کریم کس وجہ سے اللہ فرمایا جانتا نہیں میں قرآن نے دسیا لوگاں نوں جدوں کائنات بنائی سی میں سب تو پہلا علم کیا سی اے لوگوں ایمان والیو او جڑا میری بات کا چاہے گا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا جڑا بندہ پکی تے سچی توبہ کر لے گا میں انشاءاللہ پروردگار اس بندے دی توبہ نوں قبول فرما لواں گا تے نوجوان توبہ کرے مشرق تے مغرب دے 40 قبرستاناں تو اللہ عذاب چک لیندے نے تے جے سارے پنڈ دے نوجوان توبہ کرن تے انہاں دا کی عالم ہوے گا جے سارے جوان جوان توبہ کرن تے پھر کی ہوے گا بلکہ رب دی رحمت بڑی وسیع ہے اللہ تعالی دی ذات دی رحمت بڑی وسیع ہے جناب نے کبوترا جا رہا تے نال دا دادا جا رہا ہے گانے تے تھوڑی گل مثال دے جاواں تاکہ سمجھ لگ جاوے دادا دے پوترا جا رہے نے کئی بلکہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنی اس جیڑی کمی ہوئی سی اس کمی دی معذرت کرتے پے سن کہ میرے کو کمی ہو گئی ہے تے چل تو درگزر کر جا ہے تو مینوں معاف کر دے حالانکہ مرد دا مقام اتنا کوئی کہ عورت جیڑا مرد دے تابع ہے اللہ اکبر میرا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یار وقت دے امیر المومنین ہو کہ آج اسی اپنے بچیاں کو کدی پوچھے نہیں دسو تے صحیح کچھ تہاڈی بھی کوئی گل ہے لیکن نہیں ہے ساڈا غصہ ہی نہیں جناب لگتا ساڈے گھراں وچ 95% لڑائی صرف اس وجہ تو ہوندی ہے کہ اسی ایک بندے دی گل سننے تے دوسرے بندے نوں اساں کدی نہیں گل پوچھی ہے جناب دل کرے تے دعا کو نہیں پوچھی تے اسی دعا دے نال ہی لڑ پے ہیں دعا نوں بلانا ہی نہیں اس وجہ کر کے ساڈے گھراں وچ نظام خراب ہو گیا ہن کی ہویا وہ آندیاں نے کہ جناب ایک شرط ہے شرط کی ہے شرط یہ ہے کہ جدوں تسی جنت وچ جاؤ نا تے پھر میری سفارش رب دی بارگاہ چ کرے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اللہ نے اپنی رحمت دے نال تے مصطفیٰ دی برکت دے نال جے مینوں جنت دتی نا اللہ نے اپنی رحمت دے نال تے مصطفیٰ دی برکت دے نال جے اگر مینوں جنت دتی تے میں تیرے نال وعدہ کرنا وا تے عرض کر دی ہے کہ وعدہ کی کر لگے ہو کہ اتھے یہ دسنا ہے کہ اللہ کریم اے میری خدمت کرتی رہی ہے جملے سنیا جی میرے کپڑے صاف کر کے مینوں دیندی رہی ہے میرے بستر نو پاک رکھیا ہے میری عزت دی حفاظت کیتی ہے میرے مال دی حفاظت کیتی ہے توجہ فرماؤ اے چیزاں ہونیاں چاہیے نے عورت دے اندر مال دی حفاظت کرے اپنے خامد دی عزت دی حفاظت کرے جناب اپنا بستر پاک رکھے تے اوتھے دسیا جے میری سفارش پانی ہے امیر المومنین آندے نے میں تیرے نال وعدہ کرنا اللہ نے اپنی رحمت تے مصطفیٰ دی برکت دے نال جے جنت دتی تے میں تیرا ضرور سفارشی بنا سبحان اللہ میں تیرا ضرور یعنی کہ کسی وقت وچ بھی توبہ دا وقت مل جاوے تے توبہ کر جاؤ اس گل وچ کدی نہ رہو کل کران گے اگلے رمضان وچ کران گے اگلی دفعہ کران گے جڑے آ گئے ہو اگلی دفعہ شاید کسی ہونا کہ نہیں ہونا ہاں جی شاید دن چڑھنا ہے کہ نہیں چڑھنا لیکن دعا کرو کہ اللہ ساڈی حاضریاں قبول کرے اللہ یہ کوشش میں اپنی بارگاہ قبول کرے بڑی خوش قسمتی والی گل ہے یقین جانو اسی بڑے یار خوش نصیب ہیں پہلی خوشی تو یہ کہ اللہ نے سانو اپنے گھر وچ بلایا دوسری خوشی یہ کہ اللہ نے سانو ذکر کرنے کی توفیق دیتی ہے تیسری خوشی یہ کہ جناب تسی اکے تھکے نہیں پاویں جننے بھی بیٹھے ایمان دے نال تے چوتھی خوشی یہ کہ اس مالک دی بارگاہ دے اندر کہ مالک نے سانو رمضان وچ پھر رات دے دی
دعا کریے کہ آئندہ بھی جے ساری زندگی چ رمضان آوے تو یہ بہت ہی رمضان کی قدر کریے. ہوں تھوڑا جا میں عقیدے کے متعلق جہاں نا جناب نو دسنا ہے. حضرت علی کرم اللہ وجہ الکریم کے دور اقدس کے اندر مینوں ایک سوال ہویا سی, میں اس سوال کا نال جواب دے دوں. اپنا ساڈا جہاں عقیدہ ہے نا, عقیدہ ہے اہل سنت والجماعت حنفی. بولے بولے عقیدہ اہل سنت والجماعت حنفی. یہ عقیدہ کوئی عام عقیدہ نہیں, عام نہیں. حضرت علی کرم اللہ وجہ الکریم کی جنگ ہوئی, اس جنگ کے اندر دو فرقیاں نے جنم لیا. ایک علت شیعہ حضرات تے ایک خارجی سن. شیعہ تے خارجی. دوسری صدی کے اندر ایک معتزلہ فرقہ جہاں نا انہیں جنم لیا. تیسری صدی میں بھی کوئی فرقہ نہیں, چوتھی صدی بھی کوئی فرقہ نہیں, پنجویں بھی کوئی فرقہ نہیں, چھویں بھی کوئی نہیں, ستویں, اٹھویں, نویں, دسویں, 11ویں, 12ویں تک کوئی فرقہ. 13ویں صدی میں ایک فرقہ اور پیدا ہو گیا. بڑے حوصلے کے نال گل سمجھ کے جایا جائے, جنہوں نے نہیں پتا انہوں نے دس بھی دیا. 13ویں صدی کے اندر شیخ محمد بن نجدی عبد الوہاب نجدی, شیخ محمد بن عبد الوہاب نجدی, ایک اے بندہ تے ایک آلے سعود بندے کا نام. یہ دو بندیاں نے مل کے تے جماعت بنائی. انہوں نے جماعت بنائی. سعودیہ عربیہ جس کو ہون آخیا جاتا ہے, پہلا اس کا نام عرب آخیا جاتا سی, حجاز آخیا جاتا سی, یمن بولیا جاتا سی, شام بولیا جاتا سی. ہوں اگوں جہاں ہے یہاں دونوں نے عبد الوہاب نجدی نے آلے سعود انہوں نے بندے تیار کیتے, اپنی فوجاں تیار کیتیاں. انہوں نے عرب کے اتنے حملہ کیتا, اس کا نام رکھ دیتا سعودیہ عربیہ. سعودیہ عربیہ بھی پڑھیا جاتا ہے, سعودیہ عربیہ نام رکھ دیتا. یہ سن طرح طاقتور. سعودیہ کو حکومت کھولے, پھر دو بندے ایک فرقہ نہیں سن چلا سکتے. پھر اتنے انہوں نے جناب ایک فرقہ بنیا جس کا نام رکھا گیا وہاب. کیا رکھا گیا؟ جتوں وہابی فرقے نے جنم لیا. سمجھ آ رہی ہے؟ پھر تھوڑا جہا وقت گزریا, جس دی لاٹھی اس دی بحث, جی طاقت بہت ہی ہو رہی سی. ہوں کی ہویا, ہوں انگریز نے سازش کر دی. انگریز نے یہ فرقیاں ابھار دیا. انہوں نے انہوں اور فرقیاں میں تبدیل کیتا, رنگ دیتا. سارے بڑے بندے میں چاہتے ہیں کہ جناب سعودیہ کے وچوں جہاں نا علم چلیا اتوں میں مصطفیٰ کی برکت کے نال چلیا. لیکن سارے واسطے اس ٹائم وہ شریعت نہیں ہے. ساری شریعت قرآن اور حدیث ہے. ساری شریعت قرآن اور حدیث. 150 سال 150 سال اج تو 150 سال پہلا مکے تے مدینے اندر سلام بھی پڑھیا جاتا سی تے محفل میلاد بھی پڑھی جاتی سی. 150 سال پہلا. 100 سال ہو گیا
یہ تو پھر یہ وہاب اتنے بنیا ہندوستان کے اندر پھر ایک اور فرقے نے جنم لیا اس کا نام رکھا گیا دیوبند کی نام رکھا گیا بولیو دیوبند ہندوستان کے اندر وہابی دے وچوں پھر جڑا مسلک نکلیا وہ دیوبند بنے سلفی بنے آل حدیث بنے جماعت اسلامی والے بنے یہ فرقیاں نے جنم لے انہاں وچوں کئی جڑے سن صحابہ نوں برا بھلا کہن لگ پے تے کئی آل بیت نوں کہن لگ پے وہ سارے رل گئے تے انگریز نے جدوں ویکھیا نا کم بن گیا ہے انہاں نے سعودیہ دے نال اپنے یاری گنڈ لئی انہاں نے کیا اصل گل تے ٹرنی ہے ایتھوں ہیں سارے تے اوندے نے ایتھے تے جناب ایتھے جویں ہوے گا جان والے اونجے پہ کرن گے اب بڑے بندے نے جڑے اوتھے جاندے نے تے بعد وچ آن کے پہ اعتراض کرن گے ویکھو جی اوتھے تے جناب رفیدین کردے نے تراویح اوتھے 8 پڑھدے نے حالانکہ تراویح اوتھے مکے مدینے چ بھی پڑھیاں جاندیاں نے ہاں جی انہی گل ہے نا جی ایتھے 8 پڑھدے نے اوتھے بھی پڑھیاں جاندیاں ساڈا ایک دوست تھا ضرور ایک دن انہیں جمعہ پڑھ لیا انہوں نے مرکز میں وہ بعد میں آن کے آتا کوئی ایسی قوم بھی ہے کہ جڑی جناب دعا بھی نہیں مانگتی وہ ہلے درویش پہ یہ نہیں گیا انہوں پتہ ہی نہیں سی میں جڑا مسئلہ سمجھانا چاہ رہا ہوں انہاں یہودیاں نے پھر سوچیا ہے کہ جناب انہاں دا جڑا بیڑا تباہ ہونا چاہیے لیکن یہ انج نہیں ہوتا جے مسلمان سارے انج اکٹھے ہو گئے انہاں سانوں اگے آن دینا تے اساں ہن اگے ہونا تے اساں ہونا رنگ پا تے رنگ کنج پانا ہے اے فرقیاں وچ آپس وچ لڑ کے مردے رہن گے اسی اپنا کام کردے رہاں گے ا تسی ویکھ لو یہ اج بھی وہی گل ہے جناب فرقیاں وچ لڑ لیکن ایک گل یاد رکھنی ہے بھاویں لڑائی کسی نال کریے یا نہ کریے لیکن کسی اور فرقے والے نوں مننا نہیں ہے جے ایمان کمانا نے درجی دے کول مرضی تر جا پھر تو جناب بڑے تانوں تے دو نمبر بندے لب جان کے باہر نکلن دی دیر تانوں جاندے سارے پھڑ لین کے آیا ادھر ذرا تے اللہ سبحانہ دی گل دسی اے ہون تو نہیں پہلا بھی دس دے ہوندے سن ایک اور گل سنو مسجداں ساری رب دیاں نے گھر سارے رب دے ہی لیکن کچھ ایسے بھی ہیں کہ جڑے کہلوان دے لائق میں تو کہہ نہیں رہا یہ تو اللہ کا قرآن کہہ رہے کہ مسجد درار بنی ہے تو مسجد ہے لیکن مسجد کہلوان دے لائق جتھے مصطفیٰ دی عزت تے ڈاکہ پایا جاوے جتھے انہاں دے متعلق سازشاں کیتیاں جان انہاں نوں برا بھلا کیا جاوے اس مسجد نوں مسجد بھی اسی کہہ سکتے جتھے اہل بیت دے متعلق بکواسات کیتیاں جان شان مصطفیٰ دے متعلق کیتیاں جان جناب سرکار دے والدین دے متعلق کیتیاں جان اسی پھر بھی انہاں دے نال لگ کے تے جناب انہاں نوں گل کری یہ دا مطلب ہے ساڈا ایمان ہلے کمزور پکا ہویا نہیں ہے ایس وجہ کر کے حضرت پیر جماعت علی شاہ صاحب تر گئے نا اپنے دور دے اندر یقین جانو تاریخ اج بھی اس گل دی گواہ ہے میرے امام اعلی حضرت رحمت اللہ علیہ دولت المکی لکھی سی اج تک کوئی مائدہ لال دیوبندی بھابی انہاں دے سوالاں دے جواب نہیں دے سکیا دولت المکی کتاب ہے امام اعلی حضرت رحمت اللہ علیہ تے سرکار دے روزے دے سامنے جا کے لکھی اللہ اکبر ایک دے مطابق یہ کہ حرم پاک دے اندر بیٹھ لکھی تے ایج لکھی امام اعلی حضرت رحمت اللہ علیہ ساری دی ساری کتاب عربی وچ لکھ دتی او سارے عربی حیران ہو گئے کہ کجمی آ کے تے عربی اتنی فصاحت و بلاغت والی جہدے جناب مانے انہاں نوں لبڑے مشکل ہو گئے عربیاں نوں اتنی فصاحت و بلاغت نال ساڈے اشعار امام اعلی حضرت رحمت اللہ علیہ فاضل بریلوی نے کمال کیتا تے کسے پوچھا حضور کینج لکھی فرمایا لکھی انج مصطفیٰ سامنے سن ابو بکر تے علی بھی نال آئے ہوئے سن سرکار فرمایا کہ امام احمد رضا تو لکھدا جا علی تے ابو بکر لکھاندے گئے سن تے میں لکھدا گیا اج بھی تسی ویکھ لو انہاں دے جناب نہیں دے سکے جواب اس وجہ کر کے میرا کسی نوں ٹچ کرنے کا کوئی مقصد نہیں میں کسی کو کوئی تنز اعتراض نہیں پیا کرتا میں اپنی اصلاح پیا کرتا
میں یہ دس رہا پیا کہ ساڈا جڑا ہے نا اپنا مسلک کی ہے میں اپنے کی پہچان دے رہا کسی والوں میں نہیں کہہ رہا کہ وہ پیڑا ہے جو ہے جی یہ ونڈ تھی آپ کر سکتے تھی میرے تو ود سیانے ہو چٹیاں داڑیاں تھوڑیاں بھی ہیں عقل مند تھی بھی بڑے ہو کہ جی ساڈا یہ عقیدہ ہے نا یہ عام عقیدہ نہیں یہ مصطفیٰ کے قدموں چ ملیا ساڈے وڈیاں نے لے کے دتا ہے اج کوئی بندہ آن کے تھانوں ورگ لاؤن کی کوشش کرے کہ جی تہاڈا ایمان کمزور ہے تو تسی اودے چانسے وچ آ سکتے ہو جی تہاڈا ایمان مضبوط ہے تو پھر تسی اودیاں گلاں وچ آ سکتے ہو بہتی گل کوئی ہوے اون کہہ جا کے کام کر اپنا ساڈے نال سر کپائی نہ کر اسی جس راہ وچ لگے ہیں مصطفیٰ جانتے ہیں خدا بھی جانتے ہیں واحد کمال کمل سمجھ دی توفیق دے آمین بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و بارک وسلم